آدھے نبی میری کارہا ہوئی بشر میں بشر رکھ لائیو دے نسی درجن کھانتے تاکوں دی 60-70 پلیٹ ولہیٹ ہوں دے ایک عام پلیٹ مخدوم صاحب ایک عام پلیٹ دا وزن دا سائیں جی میں خاص حاجی الطاف صاحب جی میں خاص کریٹ دا ویٹ ہوں دے تے جدہ راج کچھ کھا پی وال بہن دے جی میں وقت دی مانچ دا پیٹ ہوں دے جدہ سم دے بغض دے بستر تے آدھ تھل ہوں دے آدھ گستاخ نبی دا تو کہن ہے نال کھڑے کھڑ ہر دم کھڑ جڑا آل صحاب دا منکر ہے ہاشم بھائی جڑا آل صحاب دا منکر ہے اسا نال حصے لڑ ہر دم لڑ اسا منکر دا منہ کٹنا ہے اسا منکر دا منہ کٹنا ہے تیری نکلے رڑ ہر دم رڑ او مومن میلاد منامن ہے مومن میلاد منامن ہے مومن میلاد ماشاءاللہ سبحان اللہ مومن میلاد منامن ہے مومن میلاد منامنا ہے تو فردیں ساڑ ہر دم ساڑ اقبال تے قائد اعظم دی اقبال تے قائد اعظم دی پادائش منامن در کائنی اے پاک میلاد دے حقت نے تو روک دے ذات دا فرق بے عیب توحید دے گلشن دا ودے ہو کتھا ودے آسے بے عیب توحید دے گلشن دا لا ریب لطیف سمر آگئے پاسر من موزا گل بسرا تطہیر دکھن چادر آگئے ہر مومن مرد موالی کو لکھ ذکرین دا دہرات سنا ہے مجھ میلاد دی محفل دا دل جھومے جھمنات سنا مہربانی سے ہاشم بھائی یہ میرے مبتالے دوستن 500 روپے اگر تو سائیں دے ہو پابندی پابندی کان اللہ تو سلامت رکھے سرکار دی آمد دے دو شیر سے مات فرما سو وال اے متا کوئی دوست آکھن ایگو ترن ہم تنہی ہم اکرم بھائی توجہ ہوئے سرکار دی آمد پیش کر رہی ہیں اوہ کھیتا اے صدق بہالے بہار صدا جیڑی آقا نال بہار آئیے کیتا اے صدق بہالے بہار صدا جیڑی آقا نال بہار آئیے مخمور بہاراں جھوم اٹھیاں مخمور بہار جھوم اٹھیاں جد دنیا تے سرکار آئیے مخمور بہار جھوم اٹھیاں مخمور بہار جھوم اٹھیاں جد دنیا تے سرکار آئیے او گھر مطلب دایا باد ہویا گھر مطلب گھر مطلب دایا باد ہویا بی بی آمنہ دا دل شاد ہویا بی بی آمنہ او بی بی آمنہ دا دل شاد ہویا بی بی آمنہ دا دل شاد ہویا جنو دین مبارک نوریاں دی جنو دین مبارک ہے نوریاں دی بار بار کثیر قطار آئیے کیتا اے صدق بال بہار صدا جیڑی آقا نال بہار آئیے ہویا عرض سما روشن روشن جدوام نمائدہ چڑھ آئے چن نبی دی اماں فرمیں گے جل میں دا بٹھا محمد ہے میں شام دے محلات دے دی بیٹھی آمی میں اٹھے جا قطارہ دے دی بیٹھی آمی قبلہ اس لیے آدھکاری نہ ہویا عرض سما روشن روشن جدوام نمائدہ چڑھ آئے چن اوہ عرض سما روشن روشن جدوام نمائدہ چڑھ آئے چن جدوام نا او جدوام نمائدہ چڑھ آئے چن جدوام نمائدہ چڑھ آئے چن ہویا جگمگ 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 ہویا جگمگ جگمگ شہر مکعبہ برکت رات سوار آئیے کیتا اے صدق بال بہار صدا جیڑی آقا نال بہار آئیے جا سرکار تشریف نان گھننا ہے شیر پڑھا چاہ کہ لکھا نام محمد مندری اکرم بھائی سرکار جائے کانی اللہ پاک اپنا یار دنا دے توفے تقسیم بیٹھا کریں دے قبلات کاریاں کیڑا توفہ جرا حضرت سلیمان کو اللہ پاک نے دیتا تے مندری تے لکھا ہویا اور نقشہ لکھا ہویا لا الہ الا اللہ محمد رسول اللہ قبلات کاریاں اور لکھا نام محمد مندری وچ جڑی ہے سلیمان دی انگلی اور جڑی ہے سلیمان دی انگلی وچ جڑی ہے سلیمان دی انگلی وچ
اللہ پاک انوکھے رنگی اتے اللہ پاک انوکھے رنگی اتے لائے عرش تو نقش نگار آئیے کیتا ہے صدقبال میری بہوں کمزور ہے آخری شعر نظم لمبی پل ادھار تھی گیا میری بہوں کمزور ہے سواری حضرت علیمہ فرمین جلوہ سرکار کچھا پہ روانی تھائیاں میری ڈاچی کو پیر نہیں پر مل گئے او میری بہت کمزور سواری تھی جڑی تیز چلن تو آری تھی جڑی تیز چلن تو آری تھی ان پر مل گئے نہیں او رہ گئی ان پر مل گئے نہیں او رہ گئی جد سیدے ہاتھ مہارئیے کیتا ہے صدقبال بہار اس دا جیڑی آقا نال بہار آئیے